بعظمت بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقتا وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد رب صلی علی محمد و آل محمد الہی ذکر پاک قبول و منظور فرما آمین دی زحمت سارے کرو میرا مالک و خالق اللہ بانیان مجلس دی توفیقات خیر اضافہ فرما انہاں دے جتنے بھی مرحومین اس در فانی تو چلے گئے سب دے درجات بلند فرما میرا مالک و خالق اللہ موت دے حملے تو پہلے کربلا و شام دا دیدار نصیب فرما دعاواں دی قبولیت دی خاطر باواز بلند صلوات اللہم صلی علی جتنی جس دے دل تڑپ ہے زیارت محمد و اہل بیت محمد واسطے اتنی بلند صلوات اللہم صلی علی اجازت ہے جی بات شروع کریے کوئی لمبی چوڑی مجلس میں نہیں پڑھنی میرے بعد مقتل دے حوالے نال بہت ہی پیارا نام جناب رضوان حیدر قیامت صاحب تشریف فرما رسول اللہ دے گھر دیاں 108 مستوراں شام کھا گئی جنہ بندیاں دی اجے تک ہائے نہیں نکلی وطن تو ٹورے تقریباً 250 محمل آئی 70 دا او اٹھا جس تے علی اکبر دی جان دا سامان آئی 55 او اٹھائی جس تے علی اکبر دی بہن دا داج آئی جدہ کربلا اچ ٹورے تا 53 محمل آئی جڑا باقی آئی ازادارو لوٹ چ لٹی گیا جڑا کربلا اچ ٹورے تا 53 آئی جڑا واپس ولن لگن تا 3 محملان ازادارو تاریخ خون رو کے پیا دیئے 50 محمل شام دیا گلیاں کھا گئیاں اللہ تیری ہائے قبول کرے اللہ تیری ہائے قبول کرے ازاداران امام علی مقام بشیر جدہ مہار نپیے نا محمل دی تو امام فرمایا بشیر ذرا مہار من دے پہلے من 10 اجرت کے لیسے بشیر ہاتھ بن کے پیادہ مولا اتنا کافی ہے کہ میں علی دی دی دے محمل دی مہار پیانا مولا میرے تے کرم فرماؤ امام فرمایا بشیر جے میں کربلا تو شام تائیں لائیں آیا نا تو میں واپس مدینے بھی لے کے جا سکتا تم اندسا کیا اجرت لیسے ہاتھ بن کے پیادہ ہے مولا من کوئی ایو شے عطا کر من اپنے بابے دا رومن دے کوئی ایسی شے دس کہ میری سامنے آوے کہ میں رومن لگ پواں عزادارو میرے امام ٹرے پہلے محمل کل و دوسرے کل و جدد تیسرے محمل کل آئے نا تے میرے امام رو کے پہ آدھیں اما رباب کوئی علی اصغر دا لوٹا لا چولا ملے آئی ہے اما چولا دے نا میں اس مجرت دے ماں ازاداران امام علی مقام 3 محمل جمعہ دا روز 8 ربیع الاول آئی جدہ بشیر مدینے دے بازار چاہ کے اعلان کیتا لوگو مدینے دے سردار والا ہے اے اعلان ہر کہیں سنیا پر جی میں محمد حنفیہ ابن علی سنیا انج کسے نہیں سنیا جدہ اعلان ہویا کہ علی دی دھی بھرا مرا کے والا آئیے تو 3 ہاشمی جوان ایک حضرت عبداللہ ابن جعفر تیار ایک عبید اللہ ابن عباس المالے دا بیٹا
ایک سرکار محمد حنفیہ ابن علی، دربار بند ہو گئے، بازار بند ہو گئے، اور اس گھر چوں دو بیبیاں باہر آئیاں، ایک سین ام البنین المال دی ماں، بئی سین سغرا علی اکبر دی بھائن۔ ازاداران امام علی مقام قافلہ ٹرے ہویا، پردے دا انتظام، تہذیب یافتہ عورتاں نے نہ دو بیبیاں دا پردہ بنایا، قافلہ ٹرے ہویا، سغرا ایک قدم چیندی گے، مدینے دیاں عورتاں درود پڑھ دیا نا، ہائے او زینب تیری قسمت جڑا تو قدم چیندیاں ہے، تیرے شام والیاں پتھر مرے، اللہ تیری ہائے قبول کرے، کردہ تیاری بس پہلا وینی تھائیں، تین شام والیاں پتھر مرے دیا۔ مدینے دے بارو قافلہ پہنچے ہے، سرکار محمد حنفیہ دی نظر پہ فرمایا بیٹا سغرا، جی چاچا قدم روکو، اما ام البنین تھوڑی زحمت فرماؤ، فرمایا بیٹا خیر ہے، فرمایا لگ دے ان کسے نہیں دسیا، لگ دے کوئی دور دا مسافر ہے، میری سین فرمایا چاچا کون؟ ہولے ہولے آواز آیا تیرے راہ تے کوئی اجنبی ہے، اجنبی دا نام آیا، میری سین تھوڑا جہا پردہ ہٹا کے وہ گل کیتی ہے، شیعہ دے جگر پھٹ گئے، بی بی آدھی ہے چاچا جدو دا بابا ٹرے آئے میں تیرے کل کچھ نہیں منگیا، آج منگ دیا ہے جڑا رات بیٹھا ہے ان اٹھے آئے صحیح پر مرے آئے نہیں، فرمایا کیوں آواز آندہ ہے جدہ دی کانڈل ویکھاں تے میں سجاد دے بھول بھول، چاچا میں انتظار کرے نیا، گھوڑا دوڑایا محمد حنفیہ ابن علی، لتھا نہیں علی دا پتر، کنڈ مگر گھوڑا روکیس، اے وال چٹی داڑھی نظر پہ آندی آئی، کیوں چونکہ جڑا توک آئی نا توک ان لوہے دے کل لگے ہویا، اتھو جڑی رات باندی آئی ان دے نال پیو دی داڑھی سفید ہو گئی، تے جڑی اتھو باندی آئی ان دے نال باکر دے وال سفید ہو گئے۔ کوئی جو پوچھے 5 سالاں دا امام ضعیف کیویں ہویا؟ ازاداران امام علی مقام، میرے مرشد جداں ازاداران امام علی مقام محمد حنفیہ ابن علی رکاب تے زور دے کیا کیا السلام علیکہ یا ایوہ الضعیف، بڑھڑا میرا سلام ہوئی، رات ود پئیے سر چاکیا دے علی دلال، میرا اسلام ہوئے، محمد آدن مومن لگ دے میں بھی جان دے، میرے بابے نو بھی جان دے، سجاد آدن تین کون نہیں جان دا، تو بھی بڑا تیرا بابا بڑا، تو امیر دا پتر ہے میں غریب دا پتر ہاں، میں تیری منت کرے نا اے رستہ چھوڑ لے دو، امام فرمے دینا اٹھا، زندگی جو پہلی ویرے آج میں اپنی مرضی نال بیٹھا، نہیں تا جتے باندھایا ہے میں کدی اکبر دا قاتل مریندا، کدی یونو محمد دا قاتل مریندا، محمد دے ناروا میرے نال سجاد دی بہن، سیدہ دے ناروا میرے نال عباس دی بہن، سجاد رات رو گیا دے میری اکبر کمار، او تروڑ گیا ہے میرا ہو گیا چما، نتبائے بازار چٹڑا، آئے بھوپیاں دا گیا جگار سجاد دا کھایا، رات رنت رو گیا دے جٹھی ماں ٹر دیا، او بے غیر داوے جا گیا یکھیاں رنگا، بدلائے ڈٹھے نچ دے قاتلہ، او ماتمیاں او جڑا پتہ لگ گیا ہے جو سجا دے، میری سین رو گیا دیئے کہ گل دا جواب دے، او جیڑی دوکتے رو دیئے او امارا بابیا، آوازاں دے امارا بابیا، بی بی رو گیا دیئے کیوں خالیے جھولیا، او میری امڑی دی میرا کہنے گیا یسا، گھر ویرے جیڑی پیو دے سینے